الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سیدنا و مولانا محمد النبی الامی وعلی آلہ و اصحابہ وبارک وسلم وصلی علیہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الامین الکریم ونحن علی ذالک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر غم مغرقن خذ بایدینا سہل لنا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما دروشی پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین الصلاۃ والسلام علیک یا سیدی یا عالم ما کان وما یکون وعلی آلک واصحابک یا سیدی یا نور الافئدۃ والعیون۔ نہایت ہی قابل صد احترام ذی وقار ذی احتشام علماء کرام سناخان حضرات اور قرآن و حدیث کی روشنی وچ خطابات و بیانات سن واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالا نگر سمن آباد فیصل آباد کے اندر تشریف لیون والے معزز اور محترم بزرگوں عزیزوں دوستوں اور نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ تواڈے علم وچ ہے کہ پچھلے 2 جمعے متواتر اللہ تعالیٰ دی توفیق نال میں تانوں عمل صالح واسطے جھنجھوڑنا پیا کہ اپنے کردار اپنی گفتار اور اپنے طور طریقے اس طرح دے بناؤ کہ اللہ نو اسی پسند آ جائیے، اللہ نو اسی پسند آ جائیے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ساڈے تے راضی ہو جان۔ تو پچھلے جمعے میں مقصد حیات کہ اللہ نے سانو تخلیق کیوں فرمایا، سانو کائنات تے کیوں عدم تو وجود عطا کیتا، اس واسطے کیتا کہ وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ نے انسان اور جن نو اس واسطے پیدا فرمایا کہ اللہ دی عبادت کرن۔ بولو کی کرن؟ اللہ دی عبادت کرن۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بخاری شریف جلد نمبر 1 صفحہ نمبر 6، آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ بنی الاسلام علی 5 کہ اسلام دی بنیاد 5 چیزاں ہوتے ہیں۔ بولو اسلام دی بنیاد، بولو اسلام دی بنیاد 5 چیزاں تے وے، کلمہ طیبہ، نماز، روزہ، زکوٰۃ اور حج۔ اے عبادتاں اللہ نے ساڈے اُتے فرض کی دیا نے۔ کیڑی کیڑی عبادت؟ نماز، روزہ، زکوٰۃ اور حج۔ انہاں ساریاں وچ افضل ترین عبادت، اعلیٰ ترین عبادت نماز۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا الصلاۃ عماد الدین، ان نماز دین دا ستون ہے۔ بولو نماز دین دا ستون ہے۔ میں دی مثال اس طرح دے دینا کہ تسی ایک ٹینٹ لاندے ہو نا، شامیانہ لاندے ہو، وہ دے 4 کونیاں تے بانس بندے ہو، ایک بانس درمیان وچ
کھڑا کر دیو وہ چواں کونیاں نو سہارا دیندہ ہے، چواں کونیاں نو سہارا دیندہ ہے۔ درمیان والا باس اگر اتار دیتا جائے تو چارے کونے ڈگمگا جاندے رہے، چارے کونے کمزور ہو جاندے رہے، انہاں دی بنیاد بیس موٹ جڑ کمزور ہو جاندی ہے، لیکن درمیان والا ستون قائم و دائم رہے تے باقی ستونہ نو فکر نہیں ہوتا۔ بلا تسبیح و بلا مثال میرے دوڑے لجبال آقا صلی اللہ علیہ وسلم فرمایا الصلاۃ عماد الدین، سارا ستون جارے قائم رہن لیکن درمیان والا ستون جڑا نماز والا ہے فرمایا وہ بڑی اہمیت حامل ہے، کیوں؟ دین واسطے اہم ترین ستون ہے نماز، دین واسطے اہم ترین ستون ہے، اچھی بولو اہم ترین ستون ہے نماز، اہم ترین ستون ہے۔ اس ستون نو کدی فراموش نہ کریو، اس ستون نو کدی پول نہ جائیو، اس ستون نو کدی کمزور نہ ہون دیو، اس ستون نو کدی ڈگڑ نہ دیو، کیوں؟ جیڑا انسان نماز دی حفاظت کر دے او دے چہرے اتے اللہ نور عطا فرما دے۔ کدے چہرے ہوتے؟ بولو کدے چہرے تھے؟ جیڑا نمازی ہوئے گناہگار جنہ مرضی ہے، بد عمال ہے، روح سیاہ ہے، نماز پنجگانہ قائم کردہ ہے، مرن لگیا میں ویکھو دے چہرے تے نور آتا ہے۔ یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی امت تے اللہ دا کرم ہے کہ گناہ بد عملی باقی ساریاں چیزاں سیپریٹ نہیں، لیکن نمازی ہوئے آؤ میں حدیث پیش کر دینا، نور آؤندہ ہے ادھے جسم ہوتے، ادھے چہرے ہوتے، ادھے جسم دیو آزاد جڑے وضو نال گلے ہوندے نے۔ آؤ میں حدیث پیش کرا، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سوال کر دیا نے ما زاگ دے کاجل والیا و دوہا دے چرے والیا و لیل دیا ظلفاں والیا حمیم دیا کڑلاں والیا علم نشرہ دے سینے والیا ید اللہ والے گورے گورے اتھاں والے پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرا سوالے وے کہ قیامت والے دن بڑی مخلوقات جمع ہونی ہے، جناب آدم علیہ السلام دی امت تو لے کے جناب عیسیٰ علیہ السلام دی امت تک سارے اتھے ہونے نے، کملی والیا تو آڈی امت صفحہ زیادہ، تو آڈی امتی تعداد زیادہ، تو آڈی امتی مقدار زیادہ، اے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت والے دن انہیں راشتے اندر اپنے غلامانوں کے میں پشانوں گے۔ انہی دنیا ہونی ہے اپنے غلامانوں کے میں پشانوں گے۔ سرکار مدینہ رہتے قلب و سینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عائشہ میں اپنے غلامانوں انج پشان لواں گا جویں گھوڑیاں دے استبل دے اندر چلے جاؤ، پانچ کھلیانی گھوڑا جویں پشان لئی دائے ایویں قیامت والے دن میں اپنے غلامانوں پشان لینا ہے۔ پانچ کھلیانی گھوڑا کی ہے جدے چارے کھور بھی چٹے ہون، جدا سر بھی چٹا ہوئے، فرمایا گھوڑیاں نو ویکھو ہزاراں گھوڑے بھی کھڑے ہون، لکھاں گھوڑے بھی کھڑے ہون، تو انہوں انہاں دے کھور ویکھ کے انہاں دا سر ویکھ کے پتہ لگ جائے گا وہ گھوڑا ہے جڑا پانچ کھلیانی گھوڑا ہے۔ فرمایا عائشہ اے تے فکر نہ کر، میں کیویں پچھاڑاں گا قیامت والے دن میں اپنے غلاماں نو پچھاڑ لینا۔ حضور کیویں؟ فرمایا جتھے جتھے انہاں دے وضو دا پانی لگدا ہوئے گا وہ سورج دی روشنی دی طرح انہاں دے اعضاء چمک دے ہونگے۔ یا رسول یا غوث زندہ باد۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا پشان لانگا، پشاناں گا کیویں؟ فرمایا میں ویکھاں گا ایدے بھی آزاد چمک دینے پے، ایدے بھی آزاد چمک دینے پے، ایدے بھی آزاد چمک دینے پے، میں ویکھاں گا اے میرا غلام ہے کیوں او دے بازو بھی چمک دینے پے، مسا کر دائے او دا سر بھی چمک دائے بیا، منہ تو اندائے
او دا منہ بھی چمکدائے پیا پیر توندہ ہے او دا پیر بھی چمک دینے پہ فرمایا میں پہچان لینا ہے بولو کی فرمایا میں اب مجھے بتائیں کون کون چاہتا ہے ہمارے آقا ہمیں پہچانے کیمرے والا پترا مار کیمرہ ذرا سارے آتے کم دائی کہ نہیں ہاں بھئی کون کون چاہتا ہے کہ آقا ہمیں پہچانے سب چاہتے ہیں سرکار ہمیں پہچانے اس کا طریقہ کیا ہے نماز وضو کرو ہمارے سانگلہ علم علامہ نیت اللہ صاحب رحمت اللہ علیہ قمیض اتار کے وضو کیا کرتے تھے کیوں آندے سن لوکاں دے انہیں نے چمکن میرے انہیں چمک دے ہوں تے جنہ چر میرے آقا پچھانیا نہ گل نہیں جے بڑھنی ایڈے نوجوان بیٹھے ہو توجہ نہ گل سمجھ لو میرے آقا نہ پچھانیا تے گل نہیں جے بڑھنی کیوں وجہ سن لو میں ساری عمر آکھا نا ساری عمر کہ میں غلام مصطفیٰ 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 یہ کوئی گل پکی نہیں تے جدوں آقا ایک واری کہہ دینا کہ اے میرا غلام ہے بولو گل بن گئی نا پھر اس واسطے سیانے انہیں آ تیرے بن میرے آقا ساڑھا نہیں گزارا تیرے بن میرے آقا ساڑھا نہیں گزارا اے گناہگاراں دا آقا بس تو ہی ہوئی سہارا کوئی زبان چپ نہ رہے سارے مل کے پڑھ لو تیرے بن میرے آقا ساڑھا نہیں تیرے بن میرے آقا ساڑھا نہیں گزارا اے گناہگاراں دا آقا بس تو ہی ہوئی سہارا تیرے بن میرے توجہ نہ سنو تے انہوں یاد کرو ساڑھا آقا تو بغیر کوئی گزارا نہیں ہے لوکاں دے بڑے سارے نے پاس ساڑھا تے سارا بھی ہوئی نہیں بابا سے بلند مسجدی فضا گون جائے میرے آقا خوش ہو جانے بابا سے بلند پڑھئے تیرے بن میرے آقا ساڑھا نہیں گزارا تیرے بن میرے اے گناہگاراں دا آقا بس تو ہی ہوئی سہارا تیرے بن میرے آقا ساڑھا نہیں گزارا گناہگاراں دا آقا بس تو ہی ہوئی اے آقا گندڑی مندڑی میں جے ہو وی جائیاں اے لگیاں توڑ نبامی تیرے اے پلڑے جو پئیاں اے لگیاں توڑ نبامی تیرے پلڑے جو پئیاں وچ قبر حشر دے کرنا کرم خدا را وچ قبر حشر دے کرنا کرم خدا را وچ قبر حشر دے کرنا کرم خدا را اے گناہگاراں دا آقا پڑھئے وچ قبر حشر دے کرنا کرم خدا را اے گناہگاراں دا آقا بس ایک جان اے کلی اینو
لکھانے سے آپے ایک جان ایک کلی اینو لکھانے سے آپے مینو دسو میرے آقا جاواں کیڑے میں پاسے اے مینو دسو میرے آقا جاواں کیڑے میں پاسے سونیا مینو دسے بس آقا اکو تیرا دوارا مینو دسے بس سخیا اکو تیرا دوارا اے گناہگاراں دا آقا بس تو ہی ہوئی اے گناہگاراں دا آقا بس اے منو نام خدا دا کدی کرم کماو منو نام خدا دا کدی کرم کماو کدی اساں مسکیناں ول پھیرا پاو اے خطیب الاسلام رحمت اللہ علیہ دے مصرے نے پر اپنے رنگ جی آگے انہاں لکھیا ہے اپنے رنگ جی آگے لکھیا نے منو نام خدا دا کدی کرم کماو منو نام خدا دا کدی کرم کماو کدی اساں مسکیناں ول پھیرا پاو کتے روندا ہی نہ مر جائے اے شبیر بیچارہ آندے نے کتے روندا ہی نہ مر جائے اے شبیر بیچارہ کدرے روندا ہی نہ مر جائے اے شبیر بیچارہ اے گناہگاراں دا آقا بس تو ہی ہوئی سہارا پڑھیے تیرے بن میرے آقا ساڈا نہیں ہو تیرے بن میرے آقا ساڈا نہیں ہو گزارا اے گناہگاراں فرمایا میں اپنے امتیاں نو پہچان لگا کہ میں انہاں دے وضو والے اعضاء چمک دے ہونگے قربان جائی آقا صلی اللہ علیہ وسلم دی خوشخبری دے آپ نے فرمایا جدہ وضو ہوئے وضو دے اتے پھر وضو کر لے تے میرا اللہ انہوں خالی نہیں رکھ دا 10 نیکیاں عطا فرما دے دے بولو کنیاں نیکیاں وضو دے اتے وضو کرنا یہ دیاں 10 نیکیاں نے تے قیامت نو ایک بھی تھوڑ گئی دے کسے نہیں یہ دینی قیامت نو ایک نیکی بھی تھوڑ گئی کسے نہیں دینی ماں نے نہیں مننا باپ نے نہیں یہ مننا بیوی تے اولاد جنہ واسطے حلال تے حرام دی تمیز کیتے ہوں بغیر کماندے ہونا نہیں جے مننا ہونا انہوں آکھنا ہے ابا جی سانو اپنی پئی ہے نفسی بیوی نے آکھنا ہے وہ دنیا دا معاملہ سی جے میں آندہ سے اس طرح کر دی سا اتھے معاملہ ہو نہیں تینوں اپنی ہے مینوں اپنی ہے پر ایک دس دیاں بھی نیکی جنہیں دینی ہو دا حال کی ہونا دس دیاں گل آگئی ہے سن لو سخی ہوندہ ہے سخی ہوندہ ہے شرح صدور دے اندر امام سیوطی رحمت اللہ علیہ روایت نقل کر دینے کہ آقا صلی اللہ علیہ وسلم فرمایا قیامت والے دن ایک بندے دا عمال نامہ تولیا جائے گا وہ دی صرف ایک نیکی کٹ دی ہوئے گی جنت داخلے تو ایک نیکی دا صرف فرق ہوئے گا رب فرمائے گا کو دیندہ ہی تے لے آتے میں جنتے کال دینا صرف ایک نیکی رہ گئی ہے ایک نیکی تو جنمے جاندہ پیا ایک نیکی لب جے تے جنتے جاندہ پیا انہیں کہا یا اللہ تے سارے نو اپنی اپنی پئی ہے منوں کنے دینی ہے فرمایا جا پھر میدان معاشر کوئی نہ کو ہوئے گا نا دینا کوئی نہ کو ہوئے گا وہ سدھا اپنے باپ کو لائے گا ابا جی ایک نیکی ہونے کہا جا ٹر جا توں گا ہونے اماں جی نیکی ایک انہیں کہا نانا پترا نانا
ماں دی شان بڑی ہے پر ایتھے نہیں، ایتھے نہیں لبنی۔ بیوی کو جائے گا دے ایک نیکی، انہیں آگیا نہیں نہیں تیے تو، انہیں آگیا نا ابا جی سوال ہی پیدا نہیں ہوتا، پترا تو تینوں رشوت دے کے نوکری لو آیا سی تو یا کہ نیکی دے؟ انہیں آگیا ابا جی ایہو جیاں گلاں پوڑیاں ایتھے نہ کرو، وہ دنیا دا ویڑا لنگ گیا ہے۔ اور روندا سی پیا زارو قطار اچھی اچھی تاڑا مار مار کے، ایک بندے او دا رونا سن لیا، انہیں آگیا بھائی گال سن رونا کیوں ہے؟ انہیں آگیا نیکی ہے کہ چاہی دیئے، تے اللہ نے فرمایا ایک لے آتے تیرے میں جنتے کلا دینا۔ انہیں آگیا پا گال سن، گالے نصیبان دی تیری صرف ایک کٹ دی ہے، تے میرا مال نہ میں تولدہ نہ پیا، تے میری نیکی ہے ہی صرف ایک، باقی سارے ٹیر لگے نے گناہاں دے، میری صرف ہے ہی ایک، تے لے پائی جے تیرا بندہ نا بولتے چھڑو یار، جے ایک نہ تیرا سوتر دا لے جا، وہ آکھے گا دے، انہیں آکھا تینوں ملک کیتی میں نیکی تیرے نامے لائی، وہ دوڑا دوڑا رب دی یا اللہ نیکی لاب گئی ہے، تے فرمایا وہ جنہیں دیتی ہے وہ کتھے ہی، ہائے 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 وہ کتھے ہی، یا اللہ وہ دے بابا پرائیں سی میں بابا پھر ٹر گیا ہیں تے تاں نیکی لبی ہے، رب فرمایا گا جاؤ انہوں نال لے کے آ، وہ نال آئے گا ہاں تو نیکی دی، انہیں آکھا یا اللہ میں کہا میں ایک نہ کیڑا جنتے ٹر جانا ہے، میں ایک نہ کیڑا ٹر جانا ہے، تے اے دا چلو کام بن دیا تے چلو بنا دیو، رب فرمائے گا پھر میں بھی تے کریم آنا، آئے آئے فرمایا میں بھی کریم آن، جے تینوں وہ دا خیال آیا تے میں کریم روف تے رحیم آن، منو تیرا خیال ہوتا ہے پیا، انہیں میں تینوں جنتوں پیچھاری رکھنا، تو آٹے تمہیں واسطے جنت میں نامے لا دی تھی، جاؤ دو میں جاؤ، جاؤ دو میں جاؤ، میرے آقا صلی اللہ علیہ وسلم فرماندے رب دومانو جنتے پہ ہی دے گا، ہون رب نے کسی کو پوچھ کے سہنتے نہیں نا کرانے پہ تو 10 پیے جنتے جائے گا نا، ہون جیڑا اتھے ایک نیکی دے وے تے انہوں رب جنتے پہ ہی دے تے جیڑا ایتھے بھی حیاء کرے ایک دوجہ دا، نہ کریا کرو چگلیاں، نہ کریا کرو غیبتاں، نہ کریا کرو مسلمانہ نہ دھوکا، نہ کر کے ملاوٹ چیزاں دیا کرو، اس ساریاں چیزاں دی پرسش ہونی جے، سوال جواب ہونے جے، مالک کے یوم الدین دی بارگاہ وچ تو آٹے کل کوئی جواب نہیں ہونا، فرشتے جکڑ کے زنجیرہ وچ جہنم رسید کرنگے، اوتے کام ہونا جے تے مدینے دے تاجدار نے کام ہونا جے، اس واسطے اپنے نامہ اعمال نو برباد نہ کرو، اگر کسی نہ نیکی کر سکتے ہو تے نیکی ضرور کرو، کیوں؟ جیڑا دنیا اتے رہ کے ایک کتے نو پانی پیالے نا تے رب انہوں جہنمے نہیں جان دیندہ، رب انہوں جہنمے، بولو بولو جہنمے، بخاری شریف دی حدیث ہے، بخاری شریف دی، ایک دوجہ دے کام آیا کرو، اے دنیا دا مال اتھے رہ جانا جے، ایک دوجہ دا خیال کریا کرو، کسی دی غمی خوشی دا خیال کریا کرو، وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى، نیکی دی گل ہوئے، تقوی دی گل ہوئے، ایک دوجہ نال تعاون کریا کرو، تے جے باز ہونا تعاون تو وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، جیڑی دشمنی دے کام نے یا گناہ دے کام نے او دے وچ ایک دوجہ نال تعاون نہ کریا کرو، کام چنگا ہوئے تے بڑھ چڑھ کے ایک دوجہ نال تعاون کریا کرو، بڑھ چڑھ کے تعاون کریا کرو، ورنہ اسی تے اللہ دیاں دتیاں نعمتاں دا حق نہیں دے سکتے، قدم قدم تے شکر کریے نہیں پورا ہو سکتا، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت والے دن بندے نو حکم ہونا جا جنتے، وہ آکھے گا یا اللہ صرف جنت ہے، میریاں نیکیاں، میریاں نمازاں، میرے روزے، میرے پرہیزگاری کدھر گئی، میری تجدہ کدھر گئیاں؟ رب فرمائے گا اچھا تو تجدہ تے مان کرنا پیا، تجدہ تے مان کرنا پیا، نے کہا یا اللہ میں عبادت کی تھی ہے، فرمایا جا تینوں میں اپنی رحمت نہ جنتے کلنا، یا اللہ جے رحمت نہ نکلنا ہی تو میریاں نمازاں کدھر گئیاں؟ ایڈے پکے نمازی ہو نا کدی ذہن وچ تکبر نہ لے آئے ہو، کدی یہ نہ سوچیو میں نمازی ہوں،
کدی یہ ریاکاری نہ کرے ہو، ورنہ وہ قلم پھرنا ہے تے ساریاں ہی ختم. میں حدیث شریف پیش کرنا پیا، ساریاں ختم. رب فرمائے گا اچھا تو وہ نمازاں پڑھ کے ساری زندگی تے تو سمجھنا کہ میریاں نعمتاں دا شکر ہو گیا. انہیں کہا یا اللہ میں نماز چھڑی نہیں سی، میں تو جو بالغ ہویا مرن تک نہیں چھڑی. رب فرمائے گا جبریل اور آنا ایدی اکھ کڈ، ایدی اکھ کڈ، جسم میں سب تو چھوٹی نعمت ہے اکھ، ایک کڈ دی. آقا فرمانے تکلیف نہیں انہوں ہوئے گی، اکھ کڈی جائے گی. رب فرمائے گا ایک پاسے دیاں نمازاں تے نیکیاں ساریاں رکھو زندگی دیاں، ایک پاسے میری یہ نعمت رکھو. ترکڑی وچ رکھیا جائے گا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمان دینے ہو دیاں نیکیاں کچھ بھی نہ نکلن گیاں، ساری عمر دیاں ریاضتاں عبادتاں تہجداں سجدے ریاضتاں اور یہ ساریاں نفل و نوافل، یہ سارے قیام رکوع تے تسبیحات تکبیرات تحلیلات تمجیدات، یہ ساریاں کچھ بھی نہ نکلن گیاں. آنکھ جڑی ہے اس ترکڑی دی اندر پاری ہوئے گی. رب العالمین دی رحمت فرمائے گی او میرے بندیاں انداز ہے میں تیریاں نعمتاں دا مولا آقا دا کر چھڑیا ہے. اس اپنی رحمت دے نال تو میں نو کلن لگا جنت دے اندر. میرے سجدے کدھر گئے، میریاں عبادتاں کدھر گئیاں، میریاں نمازاں کدھر گئیاں. رب فرمائے گا ساری زندگی تو میریاں عبادتاں کر کر کے انیاں محنتاں کر کر کے ایک اکھ دین دا آقا دا نہیں کر سکیا تے باقی میریاں نعمتاں انہاں دا شمار تو کر ہی نہیں سکدا، انہاں دا دین تو دے ہی نہیں سکدا. وہ آکھے گا یا اللہ ان کی حکم ہے میرے واسطے. رب فرمائے گا او جڑا جہنم میں جاندا ہے پیا او دا لباس اتار کے اینو پہنا دیو، اے دا لباس اتار کے اونوں پہنا دیو. اے دے اندر تکبر آ گیا ہے، اے دے اندر غرور آ گیا ہے تے تکبر دی چادر تے میرے واسطے وے. او جہنمی دا لباس اتار کے نو پہنا دیو تے اے دا جنتی لباس اتارو تے اس نو پہنا دیو. او سجدے گر جائے گا یا اللہ کرم کر، یا اللہ مہربانی کر. رب فرمائے گا میں تینوں جنتے گلنا سی تے اپنی رحمت دے سبب گلنا سی. قدم قدم تے اللہ دی رحمت دے متلاشی بن کے زندگی گزاریا کرو تے بڑا اثر جے اللہ دی رحمت وچ تے او دی بارگاہ وچ منگن وچ دعاواں وچ بڑا اثر جے. تے کدی نوجوان اے چس لینی ہوئے تے جدوں سارے گھر دے ستے ہون تے پچھلی راتی اٹھیا کر، عشاء دی نماز با جماعت پڑھیا کر، پچھلی راتی اٹھیا کر. رات پوے تے عارف کھڑی رحمت اللہ علیہ فرمان دینے رات پوے تے بے دردانوں او نیند پیاری آوے تے درد مندانوں او یاد سجن دے تے ستیا آن جگاوے. پڑھئے مل کے ذرا درد مندانوں او یاد سجن دی تے ستیا آن جگاوے. مینوں کو پوچھے کدا بندہ ہے میں آکھاں گا رحمان دا بندہ وا. تانوں کو پوچھے کدا بندہ ہے آکھو گے رحمان دے بندے آ. ان رب نے اپنے بندیاں دی جڑی نشانی دسی ہے او سن لو. تیجی علامت اللہ ارشاد فرمائی خالق کائنات نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. رب دے بندے او نے جڑے راتاں نو غفلت دے نال سو نہیں جاندے بلکہ رات گزار دے نے سجدے کر دیا تے رکوع کر دیا. اکھا نہیں بند کرنی کا دینا رات گزار دینے. بولو والذین یبیتون لربہم سجدا وقیاما. کدی سجدہ کر دیا تے کدی قیام کر دیا.
ایک کون لوگ نے جڑے رحمان دے بندے نے. آؤ ہن حضرت سیدنا نوح علیہ السلام دے دور دی گل کرا. مائی ایک دیکھو نماز سجدے رکوع تسبیحات کنیاں اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے. اماں جی نو پتہ لگا وڈیری ماں ککھاں دی چگی انہوں پتہ لگا سیلاب ہونا ہے طوفان ہونا ہے تے نوح علیہ السلام نو عرض کر دی اللہ دے پیارے نبی اے جدوں آوے نا تے منوں دسیا جے تاکہ میں بھی تواڈے نال کشتی چ بہ جاں. میں بھی تواڈے نال کشتی چ بہ جاں. کشتی تیار ہو گئی. کشتی دی پیشانی اتے نام محمد صلی اللہ علیہ وسلم لکھ دیتا گیا. حضرت نوح علیہ السلام نے وہ پانی وچ انگل گلی کر کے نا تے کشتی دی پیشانی اتے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا اسم گرامی لکھ دیتا ہے. آپ نو جدو طوفان گزر گیا کائنات ڈوب گئی مومن بچ گئے کشتی چ. بعد وچ آپ دے قلب انور وچ خیال آیا وہ اماں جی نے آکھیا سی تو منوں ہی دسیا جے تو میں تے ماں نو دسیا ہی نہیں. جدو طوفان تھم گیا نا تو چگی وال گئے تو ویکھا ہن مائی دا کی بنیا تے چگی دا کی بنیا. جا کے ویکھیا تے اماں جی آندے نے اللہ دے پیارے نبی آئے ہو طوفان آن والا ہے. اے طوفان آن والا ہے. آپ نے فرمایا مائی تے نہیں پتہ لگا طوفان دے آگے بھی ٹر گیا. انہاں کہنے میں تے نہیں پتہ لگا میں تے نماز پڑھ دی سا بھائی. میں تے نہیں پتہ لگا میں تے نماز پڑھ دی سا بھائی. جیڑا اللہ دی بارگاہ وچ سجدے کرے قیام کرے شکایتاں کر دیو نا آ کے آندے ہو ریل صاحب کو تویز ہوئے کوئی ورد وظیفہ دسو گھر وچ جنہاں دا سایہ ہے گھر وچ پوت پتنگاں دا سایہ ہے گھر دے اندر ڈرونے شکلاں نظر آندیاں نے. میری گل سن لو توجہ نال. جس گھر وچ نماز پڑھی جائے اور جس گھر وچ ڈیلی قرآن دی تلاوت کیتی جائے اس گھر دی حفاظت اللہ دے فرشتے کر دے ہوندے جے. اچھی بولو سبحان اللہ. اور اچھی بولو سبحان اللہ. اس گھر دے اندر شیطان دا پھیرا نہیں آندا جس گھر وچ رحمان دا ذکر کیتا جائے. اوتھے جنہاں دے سائے نہیں ہوندے جس گھر وچ قرآن دی تلاوت کیتی جائے. تے میں آنا کہ اپنے گھراں نو جنت بناؤ. اپنے گھراں نو جنت بناؤ. کادے نال جنت بناؤ؟ تلاوت قرآن نال نماز نال. مرد حضرات سن لو توجہ نہ سن لو. نمازاں پڑھ دے ہو مسیتے آندے ہو. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ مسجد اے بنائی گئی ہے صرف فرائض واسطے. کادے واسطے؟ بولو بولو. نماز کادے واسطے بنائی گئی ہے؟ فرائض واسطے. کیا مطلب؟ فرمایا سنتا پہلیاں گھر پڑھ کے آؤ. تے فرض بولو الحمدللہ علی کل حال. فرض مسجد وچ پڑھو باقی ماندہ نماز بھی گھر آ کے پڑھو. آقا وجہ کی ہے؟ فرمایا جدو تسی گھر آ کے باقی نماز پڑھو گے تواڈی بیوی تواڈے ول ویکھ کے نماز پڑھے گی. جدو ماں گھر دے نماز پڑھے گی تے اولاد ہو دی تی وضو کر لے گی. اماں جی نے وضو کیتا ہے. اماں جی نے وضو کیتا ہے تے اے جڑے والدین ہو نا تسی باپ ہو اولاد ہے تواڈی بیٹیاں نے بیٹے نے وہ گل توجہ نہ سن لو. اگر تربیت دا فقدان رہ گیا تے قیامت والے دن اولاد نو عذاب بعد وچ تے ماپیاں نو پہلا. کیوں؟ اولاد دا قصور نہیں قصور والدین دا. انہاں دی تربیت مڈوں ٹھیک کرو اور تربیت ایسی کرو کہ جس تربیت تے اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم خوش ہو جانا. ایسی تربیت کرو. میں مثال ایک دے دینا. بابا فرید الدین گنج شکر مسعود گنج شکر رحمت اللہ علیہ چلن پھرن دے قابل ہوئے. اماں جی فرمایا پتر نماز پڑھیا کر. اماں جی کی لابدہ نماز نا؟ وہ بابا انہوں شکر بچپن تو بڑی پسند سی. ماں نے آگا پتر شکر لاب دی. انہوں نے آگا پھر تو بڑی گال ہے پھر تو پڑھنی. شکر لاب دی پھر تو نماز لازمی پڑھنی. پتر وضو لگا کرنا ماں نے پوری بنائی شکر دی تے مسلے تھلے رکھ دی تھی. بیٹے نے نماز پڑھی سلام پھیرے. اماں جی شکر فرمایا مسلح چوک. بولو تو صحیح. مسلح چوک. مسلح چوکیا تھا تھلے پوری پئی شکر دی. کھادی بڑا سواد آیا. اماں جی ہوں تو میں اگلی نماز بھی پڑھنی.
تربیت کا انداز ہے نا. ہوں میں اگلی نماز بھی پڑھنی, اگلی نماز واسطے وضو لگے کرن تو مصلا بچھایا, ماں نے تھلے پڑی رکھی, اماں جی نماز پڑھ لئیے شکر, فرمایا پتر مصلا چک تھلے پڑی. اماں جی اگلی بھی پڑھنی, 2 مہینے 3 مہینے 4 مہینے 6 مہینے لنگ گئے. ایک دن دوستانہ باہر گئے سن, باہروں وضو کر کے آگے, مغرب دی نماز دا وضو کر کے آگے, آؤندیا مصلا بچھا لیا. اگے ماں بچھاندی سی, آج آپ ہی بچھا لیا. پتر وضو نہیں کرنا, اماں جی میں کار آیا. ہوں ماں وہ شکر دی پڑی کے میں رکھنی سی. ماں پریشان ہو گئی کتے راز آؤٹ نہ ہو جائے. میں تے آندی سا نماز دیندی یا نماز پڑھیں اللہ دیندہ ہی پہ شکر ہے, تے کتے راز نہ آؤٹ ہو جائے. پتر کھلو گیا مسلے تھے. بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ نماز پڑھنے لگ پے, تے اماں جی نے سفید وال اللہ دی بارگاہ چرچ کی تھا, یا رب العالمین انہا چٹیاں والاں دی لاج آپ رکھ لئی. میں پتر دے واسطے سارے اہتمام اس واسطے کر دی سا تو راضی ہو جائے. میرے پتر مسعود گنج شکر نو انہوں نماز دی عادت پہ آ جائے. یا اللہ آپ ہی لنگ ٹکنے نہیں, یا اللہ آپ ہی پردہ رکھنائی, آپ ہی عزت سلامت رکھنی. جدوں بچے نے سلام پھیریا, اے اماں جی شکر, اماں جی کہن لگیاں پتر گل پرانی تے نہیں ہو گئی, گل پرانی تے نہیں ہو گئی. چک مصلا, مانوے نات ماد اپنے رب دی رحمت ہوتے. پترا چک مصلا, جدوں مصلا چکے آئے, آج پڑی نہیں پئی, پورا ہاؤس گو پڑے آئے شکر دا. ماں آئینی شکر, فرمایا پترا کی دسا, اگے میں رکھ دیزا, آج جو یہاں پہ رکھ گیا ہے. آئے اگے میں رکھ دی سا, آج جو آپ پہ رکھ گیا. یہ تربیت ہے, بولو کی ہے تربیت ہے. غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ, آپ دی اماں جی نے کیا کیا سے, پتر چلیں کافلے نال 40 دینار سی دینی ہے گدڑی ویچ, پر کدی بھی کو ویڑا آوے تے جھوٹ نہ بولی, کدی بھی جھوٹ نہ بولی. 70 ڈاکو رستے ویچ شیخ احمد بدوی دے قیادت ویچ چوراں دے سردار سن. ہن کتباں دے سردار بنے, کتباں دے سردار بنے. رستہ روکیا گیا, ڈکیا گیا, مال لٹیا گیا. آپ چھوٹے سن, وہ بچیا تیرے کوئی کو جائے, انہاں کیا بالکل ہے جی. وہ ڈاکو پوچھتا کی ہے, انہاں کیا 40 دینار نے میرے کو, کتھے رہی, میری ماں نے میری کمیز وچ اندر وار گدڑی وچ سیتے نے. انہاں کیا کرے بچہ ایویں کردا پیا, ایویں کردا ہے. اور وہ ڈاکو اگلے کو ٹر گیا, پچھلا ڈاکو, ہاں تیرے کو ہے بچہ, انہاں کیا ہے میرے کو 40 دینار. وہ بچے دی ایڈی دلیری ویکھ کے نا احمد بدوی کو لے گئے اپنے سردار کو. اے جی بچہ بڑی کھری گل کردا پیا, کھورے ہن ایویں کردا کہ کچھ ہے سو. انہاں کیا ہے بچہ تیرے کو, انہاں کیا بالکل ہے جی. اے کتھے نہیں, انہاں کیا ٹو کے ویکھو میرے کو موجود نے. جدوں شیخ احمد بدوی ویکھیا, انہاں کیا پتر تو نام ہی گل کر دو تے سانوں کیڑا پتہ لگنا سی, تو چھپا لئی دو. انہاں کیا نہیں, میں اپنی ماں نال وعدہ کیتا سی جھوٹ نہیں بولنا, میں اپنی امی نال وعدہ کیتا سی میں جھوٹ نہیں بولنا, میری ماں پکی کیتی سی. جدوں ایک گل شیخ احمد بدوی نے سنی, اکھاں وچوں ہنجواں دیا نعرہ آ گیا, غش کھا کے زمین تے ڈگ پے, کہنے لگے لوگوں میں اجڑ گیا, میں لٹیا گیا. کیوں؟ او جڑا بچہ اپنی ماں نال وعدہ کر کے او دے خلاف نہیں کرتا, تے ہزا ساوی رب نال وعدے کیتے نے, جھوٹ نہیں بولنا, ڈاکے نہیں مارنے, تو کیا نہیں کرنا. اسی اپنے رب نال کیتے وعدے پورے نہیں کرتے پہ. ساڑھے نالوں بچہ چنگا رہ گیا, انہاں کیا بچیا ہاتھ تھکے کر, تیرے ہاتھ تے بیعت کر کے سی وعدہ کرنے آ, آج تو بعد ڈاکیا تو سی معافی مانگنے آ, اسی چوری چھڑ کے اللہ دے نیک بندیاں دی صف وچ آ جانے, اللہ دے نیک بندیاں صف وچ آ جانے آ. اے تربیت کروں ٹر دی ہے ماپیاں کولو, تے پھر اگے جا کے ویکھو کیڑے کیڑے کمال ظاہر ہوندے نے, کیڑے کیڑے کمال ظاہر ہوندے نے. حضرات نماز نبیاں تے معاف نہیں, نماز رسولاں تے معاف نہیں. اسی 5 پڑھیے تے بڑے اوکھے تے جے او 50 ہوندیاں
میرا آج دی رات والی جی 50 ہوندی تو پھر کی بڑھنا سی جی؟ پھر بھی تے جنہ پڑھنیاں انہاں پڑھنیاں سن نا. تے شکر کرو موسیٰ علیہ السلام نے 9 چکر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے رحمت والے لگوائے, وسیلہ وچ جناب موسیٰ علیہ السلام بنے. 6ویں آسمان تو پھیرے لگے تے رب نے ہر واری موڑیا نہیں, کرم ہی کیتا ہے, کرم ہی کیتا ہے. مسلم شریف دی حدیث دے الفاظ نے جے ساڑھے ذہن وچ آ جائے تے اللہ سانو عمل دی توفیق دے دے. موسیٰ علیہ السلام نے آکھیا حضور 5 رہ گئی ہیں, ایک پھیرا ہور لاؤ, کچھ نمازاں کٹ جان گیاں, 1 کٹ جائے گی, 2 کٹ جان گیاں, 3 کٹ جان گیاں, اور امت واسطے آسانی ہو جائے گی. اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا امتیو جواب سنو. سرکار نے فرمایا موسیٰ علیہ السلام میں 9 وری گیا, میرے رب نے میرے تے کرم ہی کیتا ہے, خالی نہیں موڑیا, میری منی. لیکن سألت ربی حتی استحییت منہ, میں بڑا ہی رب کو منگیا ہے, رب نے میں دیتا ہے, تے ہون میں 5 چو کٹ کراواں, ہون میں جاندیاں حیا ہوندا ہے, ہون میں حیا ہوندا ہے کہ میری امت 5 بھی نہ پڑے گی. ہون میں حیا ہوندا ہے کہ میری امت 5 بھی نہ پڑے گی. نبی کریم صلی اللہ علیہ وسلم نو رب نے نمازاں والا دیتا ہے تحفہ, تے صرف سرکار نے سنبھال کے نہیں رکھیا, امت نو دیتا ہے کہ میں تو ان کو گفٹ دیاں, تسی انہوں قبول نہ کرو, میرے دل تے کی گزرے گی؟ تسی مینوں کو ہدیہ پیش کرو, میں قبول نہ کراں, میرے تواڈے دل تے کی گزرے گی؟ بس یہ سوچ لو, یہ تحفہ اللہ دیتا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم, سرکار کو تحفہ امت نو عطا کیتا ہے. تے جڑے پڑھ دے ہو نا 5, تو انہوں سواب اللہ 50 دا ہی دیندہ ہے پیا, سواب تو انہوں رب 50 دا ہی دیندہ ہے پیا. کیوں؟ من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا, جڑا ایک نیکی کرے سواب 10 دا, بولو سواب 10 دا. یا رب العالمین تیرے کلمات نہیں بدل دے, تیرا کلام نہیں بدل دا, تیریاں گلاں نہیں بدل دیاں, تے معراج دی راتی یہ 5 کر کے کٹائیاں نہیں, پہلے ہی 50 کیوں دتیاں نہیں؟ فرمایا دتیاں تے 50 سن, تے میری بھی گل پکی ہے, 50 دا ہی ثواب ملدا ہے پیا جڑا 5 پڑھدا ہے پیا. پر گل اے وے راضی, میں اپنے یار نو بھی کرنا سی, اپنے محبوب نو بھی کرنا سی, 9 پھیرے لوا کے عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کائنات نو دسی ہے میرا محبوب ہووے جدی میں کسے لمحے موڑدا نہیں, کسے حالت وچ موڑدا نہیں, کسے ویلے موڑدا نہیں, میں او دی ہر گل نو پوری کرنا, او دی ہر گل مننا وا, تے گل اپنی بھی پوری کرنی ہے. فرمایا جڑا 1 پڑھے ثواب 10 دا, جڑا 2 پڑھے ثواب 20 دا, جڑا 3 پڑھے ثواب 30 دا, جڑا 4 پڑھے ثواب 40 دا, جڑا 5 پڑھے گا اونوں میں ثواب اپنی گل پوری کر دیاں 50 نمازاں دا عطا فرماواں گا. چونکہ لا تبدیل لکلمات اللہ, اللہ دے کلمات نہیں جے بدل دے, تے راضی تے اپنے یار نو بھی کرنا ہے. خدا کی رضا چاہتے ہیں 2 عالم, خدا کی رضا چاہتے, خدا کی رضا چاہتے ہیں 2 عالم, اور خدا چاہتا ہے رضائے محمد, خدا چاہتا ہے رضا. مل کے سارے پڑھیے, خدا چاہتا, خدا کی رضا چاہتے ہیں 2 عالم, اور خدا چاہتا ہے رضائے محمد, خدا چاہتا ہے رضا, خدا چاہتا. کون کہتے ہیں؟ اچھا چلو پڑھ دینے ہیں پتر. خدا چاہتا ہے رضائے محمد صلی اللہ علیہ وسلم. صحابہ رضی اللہ تعالیٰ اجمعین اتنی پابندی فرماندے سن کہ جس ویلے
تہجد دا حکم منسوخ ہو گیا نا، تہجد دا حکم منسوخ ہو گیا ہے، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے قلب انور میں خیال پیدا کیتا کہ آج میں ویکھاں اگے تے صحابہ تہجد پڑھ دے سن، آج میں رات اٹھ کے انہاں دے گھراں دے پھیرے لاواں ویکھاں والا اج ساؤں دے نہیں گئے، آج میں ویکھاں ٹھیک ہے، میں ویکھا ہی ساؤں تے نہیں گئے، پھر نمازاں 5 دوسریاں فرض ہو گئی ہیں، تہجدی نظام منسوخ کر دیتا گیا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم یارے غار دے کاروال تشریف لے گئے نا، تے اندروں آہو زاری دی آواز آ رہی ہے، تہجد پڑھ کے فارغ ہو کے دعا منگن دی گڑگڑان دی آواز آ رہی ہے، فرمایا میرا صدیق ہوئے جڑا کدی بے وفائی نہیں کر سکتا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے کاروال گئے، قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے، تہجد والے اٹھے نے، قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے۔ حضرت عثمان غنی مولا مرتضیٰ رضی اللہ تعالیٰ اجمعین سب دے گھراں دے پھیرے سب تہجد ادا کر دینے پہ، اوہی روٹین جو پہلے اٹھن دی ایسی بیدار ہوندی سی اسے روٹین نال بیدار ہون دینے پہ۔ ایک صحابی دی گل تو اندسا بخاری شریف دی حدیث ہے، نالے وہ بچہ جڑا مصرع آکھیا وہ بھی پڑھیا جائے گا اس موقع تے گل بھی سن لو۔ حضرت عتبان بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چرچ کر دیں، دیکھو کتنی طلب سی، کتنی طلب سی نماز دی، اللہ دی رضا دی، سجدہ کرن دی۔ ہن دیکھو جنہوں سجدے دی لذت ایک باری نصیب ہو جائے، کدی وہ سر چکدا سجدے وچوں جی، کدی چکدا وہ سر، یہ پوچھنا تے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھو کہ سجدے دی حضوری دی لذت کی ہے۔ جنہاں نو چاشنی لبھی ہے نا، وہ کدی بھی سجدے جو سر چک دے نہیں، پھر وہ اڈیک دے نے۔ پچھلے جمعے میں حدیث پیش کیتی سی نا کہ وہ نوجوان انہوں سایہ ملے گا اللہ دے عرش دے سائے تھلے، اس انسان نو جدہ دل اللہ دیا کرانا لٹکیا رہے گا، وہ اڈیکے گا اگلی نماز دا ٹائم کدو ہونا ہے، اے پڑھ لئی ہوں اگلی دا کدو ہونا ہے، اے پڑھ لئی ہوں اگلی کدو ہونی، انتظار کرے گا سجدے کرن دا، یہ دے واسطے موجہ ہونیاں نے۔ حضرت عتبان بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے سونیا تسی ایک واری میرے گھر تشریف لے آؤ، تسی ایک واری میرے گھر تشریف لے آؤ۔ مولانا کلیم اللہ رضوی صاحب آئے نے کہ نہیں ہے؟ باہر کہیں بیٹھے ہوئے مولانا کلیم اللہ رضوی صاحب؟ نہیں، ابھی نہیں آئے جی حضرات۔ انہوں نے بھی ایک بات مجھے کہی تھی تو میرا دل تھا کہ اگر وہ آئے ہوں تو میں پوری کر دوں، اگر نہیں آئے تو پھر اگلے جمعے سے ہی انشاءاللہ۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے عرض کر دینے، آقا تسی ایک کری میرے گھر تشریف لے آؤ تے آ کے ایک جگہ تے نماز پڑھ دیو، ایک جگہ تے نماز پڑھ دیو۔ فرمایا کیوں؟ انہاں کہ حضور تسی ایک کری جس جگہ تے نماز پڑھ دیو گے نا، میں زندگی دے آخری سا تک اس جگہ نو اپنے واسطے جائے نماز بنا لواں گا، جائے نماز بنا لواں۔ مسیحتے بھی نماز ہوئے جیڑی میں باقی پڑھنی او میں اس جگہ تے پڑھا سونیا جتھے تسی تشریف لے آ کے اپنے قدم لا دیو گے، میں اس جگہ تے نماز پڑھاں گا اور میں جائے نماز بنا لاں گا۔ ہن بچے جڑا مصرع آکھیا ہے وہ ساڑا یونیورسل ٹروتھ مصرع ہے جڑا پوری دنیا وچ الحمدللہ نیٹ تے سنیا جاندا ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ اسی عرض کرنے ہیں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جویں انہاں نے عرض و معروض کیتیاں نے کرم کیتا جے، آئی اسی بھی عرض و معروض کرنے آ، ساڑھے تے بھی نگاہ کرم فرماؤ، تو آڈے ان ناظرین قدم ساڑھے بیڑے بھی آ جان، ساڑھے تے بھی کرم ہو جائے، مل کے باواز بلند، چاکا نہیں کرنا باواز بلند، پڑھنا ایک دے ساڑھا پڑھیا انشاءاللہ قبول ہو جائے گا۔ پڑھئے مل کے کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ غریباں کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ غریباں دے محلے محلے یا
رسول اللہ یا حبیب اللہ کدی آؤ غریباں دے محلے کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ آقا گناہگاراں اج رات رے نے ملے یا رسول اللہ کدی آؤ غریباں یقیناً آپ ہر عاشق گھر تشریف لاتے ہیں یقیناً آپ ہر عاشق گھر تشریف لاتے ہیں ہمارے گھر بھی ہو جائے اجالا یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے اس محفل میں تیرا آنا اگر ایک بار ہو جائے تمہارا کیا بگڑ جائے ہمیں دیدار ہو جائے کدی آؤ غریباں دے محلے یا گناہگاراں اج رات رے نے ملے یا کون چاہتا ہے میرے آقا میرے گھر تشریف لائے سب چاہتے ہیں نسخہ سن لو نماز پنجگانہ عشاء کی نماز با جماعت سن لو فجر دی نماز اور عشاء دی نماز جڑا انسان نہیں پڑھدا میرے آقا فرمایا وہ منافق ہے کیوں اے دو میں نمازہ منافقہ ہوتے پاری نے مومنہ ہوتے بڑیاں آسان نے ایک عشاء دی نماز تاں چھڑی جاندی ہے تھکاوٹ ہوندی سارے دن دی فجر دی تاں چھڑی جاندی ہے شیطان تھا پڑھ دا کہ ستا رہو ٹھنڈی ہوا چل دی ہے پہ موسم سہانا ہے آرام کر ستا رہو لیکن میرے آقا فرمایا جڑا میرا غلام ہے نا وہ عشاء بھی پڑھتا ہے فجر بھی پڑھتا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے امتیاں نماز پنجگانہ قائم کریا کرو تے عشاء دی نماز پڑھ کے پھر جا کے ڈرامہ تے فلمہ تے نکرہ تے کھلونا تے موبائل چلا کے بے حیائی دی گفتگو پھر ایک کام نہیں کرنا پھر کرنا کی ہے تسا کرنا کی ہے کرنا تسا ہے وے کمرے نو خوشبودار کرنا ہے لباس خوشبودار کرنا ہے بدن خوشبودار کرنا ہے تے درود و سلام پڑھ دیا سو جانا ہے تے اپنے آقا دا انتظار کرنا ہے تو آڈا کام میں روز سلام پیش کرنا تے جدوں کرم دی کھڑکی کھل گئی نا تے پھر میرے آقا آکے تو انہوں فرمان گئے ہو فلانیاں اپنے ہونٹ میرے نیڑے کر جنہ نہ میرے تے درود و سلام پڑھنا ہے میرا دل کردہ ہے میں چوم لواں تیرے ہونٹ نوجوانوں اپنا کردار بدلو نوجوانوں اپنی گفتار بدلو اے کڑے پانے چھڑ دیو اس سکھاں دی علامت جے گال میں چینہ پانیاں چھڑ دیو ایک کافران دیاں علامتاں جے مسلمانہ دیاں نہیں ایک کام نہ کریا کرو کام او کرو جس تے خدا راضی ہو جائے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم راضی ہو جانے میں 3 جمعے کوشش کی تھی اپنے معاشرے دے نوجوانہ نو تربیت دیا اور اس نہج تے لے کے آواں جس نہج تے خدا نے چاہیا ہے اور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے چاہیا ہے تو انشاءاللہ منو امید ہے کہ میرے نوجوان بھائی نماز قائم کرو گے انشاءاللہ نماز قائم کرو گے کانڈ نہ لگن دے آجے میری کہ تو 3 جمعے سنایا اثر نہیں ہویا کانڈ نہ میری لگن دے آجے نماز پڑھے آجے نماز پنجگانہ قائم کرے آجے کدی حال تے سجدہ ویچی وصال ہو جائے کہ اے دو اتے مول نہیں جائے زندگی دا پینا کوئی بھی اس واسطے میرے سمیت میرا اللہ سب نو توفیق دے وے محلے دی مسجد جے اس نو آباد کرے